أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا. تاں اے ہواواں وگدیاں جی چنگی طرح دا وگنا. فعاصفات عصفا. کچھ چوکا دین والیاں دی زور نال. والناشرات نشرا. ابھارن والیاں دی چک کے بدل. فالفارقات فرقا. پھر پڑھن والیاں دی ونڈ کے. فالملقیات ذکرا. پھر دلاں وچ اللہ دی یاد پاندیاں دی. عذرا او نذرا. انا لان نو یا ڈران نو. انما توعدون لواقع. جس دا تانوں وعدہ ملدا ہے ضرور ہون والا ہے. فلن نجوم طمست. پھر جد تارے میلے ہو جان گے. وَذَا السَّمَاءُ فُرِجَتْ. جد آسمان پاٹ جائے گا. وَإِذَا الْجِبَالُ نُصِفَتْ. جد پہاڑ اڑائے جانگے. وَإِذَا الرُّسُلُ اُقِّتَتْ. جد حاضری پیغمبران دا وقت آ پہنچے گا. لِأَيِّ يَوْمٍ اُجِّلَتْ. کیڑے دن لئی دیر لائی جاندی ہے. لِيَوْمِ الْفَصْلِ. نتارے دے دن لئی. وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الْفَصْلِ. تکن دسیتے نو کیے نتارے دا دن. وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. برا حال ہے اس دن چٹھانے والیاں دا. أَمْ نُهْلِكِ الْأَوَّلِينَ. پلا نہیں فنا کیتے اساں اگلے. ثُمَّ نُتْبِعُهُمُ الْآخِرِينَ. پھر اونا دے مگر لانے ہاں ورنا نو. کَذَلِكَ نَفْعَلُ بِالْمُجْرِمِينَ. ایوں کرنے ہاں اسی پاپیاں نال. وَلُوِن يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. برا حال ہے اس دن چٹھلانے والے ہیں دا. اَمْ نَخْلُقْكُم مِّن مَّاءٍ مَّهِينَ. پلا نہیں بنایا تھا تو انہوں ایک پانی بے قدر تو. جعلناہ فی قرار مکین. ایک مدت مقرر تیک. یا قدر معلوم. کیا اساں اسنوں ایک محفوظ جگہ وچ. فقدرنا فنعم القادرون. پھر ساڈا وس چلیا. پھر واہ واہ وس چل دے والے ہیں. وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. برا حال ہے اس دن چٹھلان والیاں دا. أَمْ نَجْعَلِ الْأَرْضَ كِفَاتًا. لا نہیں بنائی اساں زمین سمیٹن والی. أَحْيَاءً وَأَمْوَاتًا. جیوندیاں تے مویاں نو. جعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا. بنا رکھے نہیں اساں اس وچ پہاڑ اچے تے پلایا اساں تانوں پانی میٹھا. ویل یومئذ للمکذبین. کیا حال ہے اس دن چٹھرانے والیاں دا. انطلقوا الى ما كنتم به تكذبون. تو اس کاسے وال جس نو چٹھلاندے ہوندے سو. انطلقوا الى ظل ذي ثلاث شعب. چلو تین پھانگ والی چھاں وال یعنی دوزخ دے توں وال. لا ظليل ولا يغني من اللهب. نہ سنگنی تے نہ ہٹائے کچھ تا. انها ترمي بشرر كالقصر. او ضرور اڈاندی اے چنگیاڑے محل جڈے. كأنه جمالة صفر. جو اونٹ نے پیلے. ويل يومئذ للمكذبين. برا حال ہے اس دن چٹھلانے والیاں دا. هذا يوم لا ينطقون. اے او دن ہے جو نہ بولن گے. ويؤذن لهم فيعتذرون.
نہ حکم ملے گا انہاں نوں تاں عذر کر لین ويل يومئذ للمكذبين برا حال اس دن چٹرانے والیاں دا هذا يوم الفصل جمعناكم والأولين یہ دن ہے نتارے دا اکٹھے کیتا اساں توانوں تے اگلیاں نوں فن كان لكم كيد فكيدون جے ہے تہاڈا کوئی دا تاں دا لا لو مینوں یومئذ للمکذبین برا حال ہے اس دن چٹلانے والیاں دا ان المتقین فی ظلال وعیون بچ کے ترن والے ضرور چھاواں تے چشمیاں وچ نے وواكه مما يشتهون تے میویاں وچ جس طرح دا جی چاہنے کو اشربوا هنيئا بما كنتم تعملون آو تے پیو سکھلا سنگو لنگ دا بدلے اس دے جو کر دے ساو انا كذلك نجزي المحسنين اسی اسی طرح بدلہ دینے نیکی والیاں نو ویل یومئذ للمکذبین برا حال ہے اس دن چٹلانے والیاں دا کن وتمتعوا قلیلا انکم مجرمون حالو تے ورت لو تھوڑے دن تسی ضرور پاپی ہو ویل یومئذ للمکذبین برا حال ہے اس دن چٹرانے والیاں دا وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ تے جے آکھیے انہاں نوں رکوع کرو تاں رکوع نہیں کردے وَيْلٌ يَوْمَئِذٍ لِّلْمُكَذِّبِينَ برا حال ہے اس دن چٹرانے والیاں دا فَأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ ہن کیڑی کلام اس قرآن دے پیچھوں منن گے